ایک ضروری دور دراز تو جتنے ساتھی آئے نے خواہ وابستگانے چورا شریف نے خواہ دیگر خلفاء میرے ساتھیاں دے عقیدت مند نے شاہ جی دے عقیدت مند نے سارے ساتھیاں واسطے جنہ دے ہاتھ دامن خواجہ حیدر پیا چورا ہی رہے انہوں نے ضروری اج اعلان ہے کہ اے تاریخ میں جمدہ رہا تو میں آواں نہ ہویا تو میرے بیٹے حافظ احمد جانا اے عرس میرے بابا جی دا تے چھبے برات اللہ دی تے برات تہاڈی چ لکھیا ہو تے تسی بھی آندے رہے جے تے میری نسل جو بھی سارے آندے رہن گے الحمدللہ تعالی یہ ڈیٹ فکس ہے اج بھی فکس ہے تے تا آمد قیامت بھی فکس ہے اے عرفان پیر میزبان ہے تے نگران میرے بابا جی صاحب ہیں انشاءاللہ العزیز آکھو نا انشاءاللہ اے عرس ہوتا رہے گا شمع جلدیاں رہن گیا پروانے آندے رہن گے کلیاں کھلدیاں رہن گے بلبل آندے رہن گے تے شب قدر جڑیے ہوتی رہے گی میرے خواجہ پیا دے پیارے روحانی اولاد ساری آندے رہن گے